دوابر ظہور والی رضو سما بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا وعبائی فی حاضر الساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنا ارزقا توام وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم حاضر و جتنے آمین دی تکلیف سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشورنا تحت لواء الحسین اللہم اشورنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت فرما بنیان فرشیدار فرشیدار تبان علی تمام ازدار و پردیدار جتنی دعا ماں تھوڑے سرندیاں پڑھ میں لگیاں جتنی دعا ماں میریاں میرے میں لگیاں تمام دعا ماں دی مستجابی عبدی خاطر سارے رل کے صلوات تلاوت فرماتا مدکم آل محمد وارث خون حسین زمن نسل مصطفیٰ زمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ ورث من الہ الہ ورث انما ورث شبیر ورث تطہیر پاک بی بی دا بے مثل رب وصال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس عزدار دا جتنا دل ترپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت نائت والب الاکرام لکبال حسین دے ماتمی زدار صدات و غیر سادات حجاز تیر شاہد علی اکبر بادشاہ دے طیب و تیر بابے دی طیب و تیر لالین صاف کر کے اسے تلو رزق اکٹھا کرنا لین دے لسٹر میں اپنا نام درج کر بڑا خوب رو پڑیا ٹھیک پہنچے ہو چلو شکر عمران بھائی اور تساں بھی اپنی نوازش کا سردہ خوبصورت ادا فرمایا اعلان تجھے سنی چکے ہو کہ آخر اتے شبیہ علم پاک برآمد ہونا تو پتہ نہیں صبح دا کسے پڑھیا یا نہیں پڑھیا تو تسی اگر میں نے اجازت عطا فرماؤ تو میں آج دا دن نہ تو سنا مچ داد تھوڑی بالی مسئلہ نہیں ہے داد زیادہ بھی لب سکتی داد تھوڑی بھی لب سکتی کچھ تھوڑی گردن تے بھی فرض ہے کچھ ساڑی گردن تے بھی فرض ہے اگر دن دا حق ادا نہ ہوئے تو تھوڑے آمن علی پیاس جڑیے وہ بوجھ نہ سکسی تے اسی جڑا ٹکر ودے کھانے ہاں ان دا حق نہ ادا ہو سکسی میں تو کوئی بھائی بہت بڑا ذاکر نہیں ہاں چھوٹا جا طالب علم نکا سارا تو مادر ابوالفضل لباس دا دن نہیں تو تھوڑی اجازت ہوئے تو میں گفتگو جتنی کراں اتنی ہی شہزادی پاک تے کراں تاکہ پتہ تے زمانے نو لگے بجن دی جھولی دے اثر و اجر دا علم حسین دے روزے دی چھت تے اس دی ماں کتنی ہے استادی مالک کو اس دی پاک ماں اور قدرتی بات ہے کہ اس جاتے میری تیسری مجلس ہے جتنا میں نے یاد پہ پہنچا ہے پہلیاں دو بھی قدرتی انہاں دنوں پڑھیاں گئیاں کہ وہ بھی وکھریاں اور جدا موضوع ہیں اج والا بھی جڑا ہے وہ وکھرے موضوع شاید مولا ہی چاہ رہے
تو میں شروع کر دینا بس یہ کہ اپنے اپنے حصے دا سن دے ہوئے اپنے اپنے حصے دا بول دے ہوئے تاکہ تھوڑے وقت زیادہ پڑھیا جاوے. شروع کر دینا جناب, آغاز کر دینا کہ بڑی بی بی دی ایک وصیت ہے, اس دا تسی مصائب سن دے ہو. میں تصویر دا دوسرا رخ دکھا رہے ہیں. بڑی بی بی دی ایک وصیت ہے, یا علی میرے بعد میری ہم نام کلابیہ خاندان دی فلاں مستور دے نال تساں عقد فرمانا ہے. تسی عقد کرسو, او دی ڈولی پہنچی, اس دے پاک حجاب دے وچوں جگ تے ایک لال ظاہر ہو سی. مول پایا یار, تساں مول پایا, تھوڑا شکریہ. اس دے پاک حجاب دے وچوں میں انجی پڑھ سکنا, لفظ جمن شمن نہ میں کدی پڑھیا نہ میں ان پسند کرنا, معیوب لفظ محتار دعا, تو میں اس طریقے نہ لی پڑھ سا. یا علی میرے بعد میری ہم نام کلابیہ خاندان دی مستور دے نال تساں عقد فرمانا ہے. وہ میرے ویڑے چوسی, اس دے پاک حجاب دے وچوں ایک لال ظاہر ہو سی, جیڑا میری مجسم دعا بھی ہو سی تے نال میرا نوے کلا پتر بھی ہو سی. وصیت سنیے تو وصیت تو سنی ہوئی. جب مضمون دا جڑا آخری حصہ ہے وہ دوستان نے اپنی اپنے رنگ دے وچ پڑھیا, میں تو انہوں کامل کر کے سنا دینا. 5-6 سال پہلے یہ نوکری مولا میرے تو لئی آئی, تو میں چاہنا کہ بزرگاں میری بھی وہ ذاتی نہیں ہے, بزرگاں دا بنے ہویا رستہ ہے. رستے اگر لبن دی کوشش کریے تو بالکل روشن ہو کے لب جاندے. میں لبن دی کوشش کی تھی, حوالے دی جتے تو لوڑ پوے, طالب علم حاضر ہے, بس گفتگو سنے ہے. ہون جی اے وصیت تسی مصائب سن دے ہو, بی بی دے ایام انتون مولا دے مدامہ سنائی ہو سی تو سنی ہو سی کہ فلاں مستور نہ لقد کرے. جے بطول جان دی نائی تو وقت سیدہ نہ لے کے کیویں آکھے. میں او جان پہچان پڑھوں, او تعارف پڑھوں, او ملاقات پڑھوں, جڑی ملاقات عصمت دی عصمت نہ لوئی ہے, رحمت دی رحمت نہ لوئی ہے. سارے بھی چھپ کر جاؤ تو میں ٹھیک کلا پڑھ دا, کرم دی کرم نہ لوئی ہے. وارد دیں دا تے حق ادا کرو, کچھ رل مل کے اتنا بندے رل کے تے حق ادا کر ہی سکتے ہو نا, تھوڑا تھوڑا بھی بولو. کرم دی کرم نہ لوئی, بھرم دی بھرم نہ لوئی, سوکھا کراں حجاب اللہ دی حجاب اللہ نہ لوئی. لفظ اگلا بھی آکھا چاہ, ام الحسنین دی ملاقات ام الوفا نہ لوئی. سنو گے, متحمل ہو اس غلطے کے سن لو گے, محبت فرماؤ گے, گفتگو شروع ہے. کلچر عرب جڑا ہائی نا, کلچر عرب, اس تو پہلے میں گل اے بھی مقدمے دے طور تے کراچ. عرب ایک گل رائے جائی کہ جڑی شجرے دی صحت مندی ہوندی ہے او ہوندی ہے پیو نال. جڑا تعلق ہے شجاعت آئی او ہوندہ ہے, میں ہون ران دیو ٹھیک ہے, میں پڑھ لی سی. موٹر وے تے پانی منگیا ہی اسلم ہون لے آیا, مخلص ہے میرے نال الحمدللہ. اچھا جی, توجہ بحال ہے, ہون پڑھ کے پسن. ساتھی جو ہے نا, ساتھیاں دی مرضی ہے, اپنی سدھا چاڑا نہیں یا پٹھا چاڑا دل کرتا. اچھا جی, کلچر عرب شجرے دی صحت مندی ہوندی ہے پیو نال. او ساڑھے کل بھی ہیں جی, پیو سید پتر سید, پیو جٹ جٹ, یہی ترتیب ہے, گواہ ونڈ کر دے ہوئے.
عرب دے وچ تھوڑا جہا جدا سلسلہ آئی کہ شجرے دی صحت مندی پیو نال ہی ہوندی ہے، لیکن جڑا تعلق شجاعت ہے نا، شجاعت دا تعلق وہ نانکیاں نال ہوندا ہے۔ قبیلے تو باہر اگر تھوڑا جہا مقدمہ ہے وہ سمجھ لو، پھر گفتگو آسان ہے۔ اگر رشتہ جڑا ہے قبیلے تو باہر کرن لگنا نا، قبیلے تو باہر کرن لگنا رشتہ، قبیلے تو باہر کرن لگنا، بڑھڑے بندے سر جوڑ کے پوچھ دیانو سارا ٹبر پرانا دور آئی انتہائی کو نہ بگڑی تے بے کے ویکھوں گا نا، ایک ادھا جی جاندا ہے، بڑھڑے گھر والے پوچھ دیان بے جدے ساکھ کرو ہو رشتہ کرو ہو، اس مستور دے جڑے پیکے نے وہ جنگ کھلو کے لڑ دے نے یا جنگ شروع ہون تو پہلے ہی چھٹی مانگ لیں گے؟ چھٹی علی گل تو نہیں سمجھ آئے، جنگ شروع ہون تو پہلے ہی چھٹی مانگ لیں گے۔ وہ پوچھ دیان بندے بے بابا اس گل دا اس گل نال کی تعلق ہے، ہوتا کیا گل سو؟ لڑائیاں بڑائیاں ہوں دیاں جے تے مستور دے پیکے لیندے ہومن لڑ تے جڑا بال جم سی جے دادکیاں تے گیا تے تامید خطرہ کوئی نہیں دلیر ہو سی، تے جے نانکیاں تے گیا مادی تاثیر تے گیا مادی آگوش تے گیا تے بات بھی ترکڑا ہو سی، بات بھی دلیر ہو سی، تے جے نانکیوں دے کھلو کے نہیں لڑ دے للکرے تو پہلے ہی بھاج جان دے، اور للکرہ اگر تسی نہ سمجھو تو میرا خیال ہے میں اٹلی والے ہم تو نہیں سمجھا سکتا بے، للکرے تو پہلے ہی بھاج جان دے ہومن تے بات رشتہ نہ کرے آئے، کیونکہ چانس تے گل پہ بن دی بجے دادکیاں تے گیا وقت تے چور ترکڑا ہو سی، تے جے کوئی رنگ نانکی پھڑکی ہو سی تے وقت پہاڑی بھی ٹپ جا سی تے ترے میل اگاں لگ کے پوچھ سی مدینے دا کوئی پتہ ہی نہیں کی دیا زندہ باد زندہ باد توجہ بات پہاڑی بھی ٹپ جا سی ودگو جا کے پوچھ دا ودا ہو سی بکو مدینے دے راہ دا پتہ ہی نہیں کیوں کی دے جاندہ توجہ بحال ہاں انہاں کیا ٹھیک یعنی شجرے دا تعلق پیونا تعلق شجاعت جڑی مسلمانہ تو پہلے ڈھیر آبادی موجود ہائی نا عرب چوکھی وہ یہودیاں یعنی یہودیاں آکے دو بستیاں آباد کی تیاں ایک دنائی یسرب اور ایک دنائی خیبر اور دو سکے بھرا یسرب نے یسرب آباد کیتا خیبر نے خیبر آباد کیتا یسرب نو پیران دیاں تلیاں لا کے مصطفیٰ مدینہ کر دیتا اور ایس جملے دا اگر اس مجمع راویہ لے لطف نہ لیا اس سارے عظیم مجمع تے دکھ لگ سی تے چیچی انگلی دے اس ناخن نال علی خیبر دا دروازہ پٹ کے آکھیا جو میرے نال دا جگ تے لڑن والا کوئی نہیں توجہ بحال یہودی جڑے آن یہودی ہو اپنے نانکی تاثیر تے بڑا ناز کر دے آن میرے دھیان رکھیا جی میں نواکھنا نہ پوے بیج دے ویکھو میرے داد نہ دے ہو اپنی مردی نل دے وے بس دھیان میرے ال رکھیا یہودی بڑا ناز کر دے آن اپنی نانکی تاثیر تے اچھا چلو بطور مثال جنگ نہیں پڑھوں میں تے کچھ اور پڑھنا چاہنا یہ جڑا مرحب آئی بندے دن باری چو سر کٹ دائی جڑا حلیہ ہو دا میں پڑے آئے وہ باری چو نکل ہی نہیں سکتا بدن تے سوا من دے قریب لویا سجیا ہویا بھار چاہی ودا ہوں دا سر تے لویا دا خود اس خود دے اتے پرانی چکی دا اس پاٹ رکھیا ہویا ہوں دا پتھر آلا بتا کہ کوئی پتھر اتے لوہ لگے تو فوراً کم چھوڑ جاندہ ہے بے اثر ہو جاندہ ہے تے اتنی تے کسی دی تلوار تے ہاتھ تھر طاقت ہے ہی نہیں نا بے جڑا پتھر دی پڑی بھی کٹے وط خود کٹے تے میرے سیر تائیں آوے مہربانی ادھری تے کسی میرا یہ قصیدہ نے قبول کر لوے ادھری تے کسی طاقت ہے ہی بھی نہیں خود بھی کٹے تے کاسا ہے سارے تک بھی پہنچے نہیں ہوئے وہ پتھر دی پڑی والا بندہ
لشکر اسلام پہلی باری ویکھی آئی وہ اتنے کھلو کے چھڑا کلے دی چھت تے کھلو کے میں جدوں حج واسطے گیوس تے میں خیبر گیوس اس نو میں پیسے دیتے جڑا بندہ اتھے ہائی نگران ان میں کہا اگر تمہیں اجازت دے میں نا تو میں ان دے بیڈ روم تھا ہی جانا چاہنا ٹھیک ہے اور میں مبالغہ نہیں کر رہا واللہ آدھو بھائی میں میرے بھائی واللہ میں اتنے جا کے وہ باری بھی ویکھی وہ پرانے آلے بنے ہوئے نجے تک وہ کھلوتا ہے بلکہ انہوں نے دوبارہ خیبر نو بہتر کر رہے ہیں بے تاکہ دوبارہ بہتر ہو جاوے کہ پرلے ہم پیسے دیتے ہو یا ارلے نو بس ساڑی جڑی باقیات ہے نا اس نو سنبھال کے سنوار کے رکھو ازی کسے ٹائم بھی اپنے گھر واپس آ سکنے ٹھیک وہ دوبارہ انہوں سیٹ پہ کر دیں تو اسی عمرے تے جاؤ اگر تے کسی ٹیکسی ڈرائیور نو کیا خیبر لے جاوے ان تو نہ ٹکٹ شکٹ لا دیتی ویکھن دیں دن خیبر خیر میں گلتے آواں وہ باری چوتے نکل نہیں سکدا کلے دی چھاتے کھلوندہ ہی دو ہتھیں تلوارہ ہوں دیاں سوتے کھلو بدن تے لوہ سر تے چکی دا پاٹ خود دے اتے بنے آیا تے وہ ایکو گل کردہ یو آدھے ہوتے میں تھلے ہونا آدھے ہوتے نہیں ہوندہ تعارف میرا نکا جی تھوڑے تے بہوئے میں عام نہیں میں اوہاں جندی اممہ او دا نام مرحب رکھے ہے نانکیاں لی گل یاد آئی نے آگئی نے شجاعت دا تعلق نانکیاں نہ لوندہ گو ملک آکیا بے جن دے نانکے ڈے ترکڑیں تیو نانکے دو تیڑا مان پیا کردہ ہے یقیناً آپ داد کے بھی دلیر ہو سن تو جڑی اندی ظاہری حالت لگ دی اے بھی انسان آلی نہیں اے تو تکلیف نہ کر اسی جا کے اپنے شہنشاہ نو دسنے ہاں بڑا بدتمیز آدمی جی بڑا بدتمیز آدمی لو جی 39 دیں راشن مقدار رہا لڑائی ہوئی کوئی نہ لشکر آرام اچ رہا نبی جلالے چاہ گئے رحمت نو جلال آیا رحمت نو جلال آیا تو پیمبر فرمایا لڑائی کل دیگر تو پہلے موک جانی اور نہ کیا 39 دیں ہلی ایٹ بھی نہیں تھے ان کی میں موک جانی فرمایا کل میں تے اللہ فیصلہ کر لیا ایو کو جزمانا ہی لشکر کل علم ان دے سان جڑا مرد ہو سکے زندہ باد زندہ باد زندہ باد بڑی مہربانی سیدہ مالک کل علم ان دے سان جڑا مرد ہو سکے علی علم لیا علی چلے میں خیبر نہیں پڑھدا پیا میں صرف شجاعت سمجھاؤں گا خیبر کدی وقت ہون سنے سا علی نے پہلے کام میں کیتا انہوں تو ویکتے ہو رہے ہیں نجومی میں جاتی پا کے باری چویدائی تے پچھے انہوں دس دائی بیا چل رہے علی پہلے آکے سنبھالے ہے جملہ لکڑی دا علم پتھر دے کلیجے چلایا میں کی پڑھے ہے تو تُزا کی سنے ہے لکڑی دا علم پتھر دے کلیجے دے وچ لایا نجومی جلدی این وپلی آواز نال پچھا منہ کر کیا کوئی آیا ہے اسا کیا جلدی نال میں اٹھ کے ویکھاں اسا کیا نہیں میں نکری موڑ ویکھن دے اسا کیا نہیں تو پچھے ہٹ جا میں نہیں ویکھن دے اے تیریاں تریڑیاں پیاں دس دیاں نے جڑے 39 دے ہوندے رہن او رن تے آجا لاؤ گھر وسرن تھوڑے ویڑے وسرن خاندان وسدارن 39 دے آلے ہو رن تے اے کی ہے جی ہو رہے اوزا کیا ویکھ لے اوزا کیا تے لکڑی دا علم 19 منٹ میں پڑھ لیا میں تے کو گھنٹے کے دزین لئی کھلا کی خیال ہے پڑھئے نا اتنا تے پڑھنی چاہیے دن مطابق لکڑی دا علم پتھر دے ہاں چلائی کھلا لکڑی دا علم اس پتھر اچ کیویں لا لے نجومی کیا حساب کتاب کرن دے اور حساب کتاب دے بعد کیا بھی ایک بڑا وڈا عاملے 2 ستارے صدیاں بعد قریب ہوں دے انہوں اس لمحے دا پتہ آئی ستارے ملدے پہ اومن تو دی خصوصیت ہے کہ کائنات دی ہر سخت چیز مومو جاندی انہوں اس لمحے دا پتہ آئی اس فیدہ اٹھایا ہے آئے ہی لے 39 دیتے آئے ہی نہیں آج آیا جو ستارے قریب پہ ہوندے ہیں تیرے تے پریشر پان واسطے طریقہ اس علم چاہ کے لکڑی دے وچ لا لیا تو لہذا تو گھبرانا
علی اتے نہیں ویکھیا جے دھیان میرے آلے اذن اللہ گل سنی ممبر کوٹ شٹ کے پڑھا وال شل پٹ شٹ کے پڑھا ایک وری ایدے دھرک لے جاواں ایک وری ایدے دھرک لے جاواں تھوڑا کیڑا کمال ہے تو دی کیڑے حساب نلوت مجلس سن دے پیو کھلو کے ہی پڑھنا ہے روک کے ہی پڑھنا ہے اس سے خرج سے پڑھنا ہے تے اس سے لہجے سے پڑھنا ہے تو سا ان دی قبول فرمانا ہے میری خطابت دا اصول بھی تے اسلوب بھی ایو کو جینے جڑا تھوڑے سامنے نتار کے رکھی بیٹھا علی اتے نہیں ویکیا علی مسکرا کے ایک پتھر دی پڑی چو علم کڑ کے اگلے چلایا وط اگلے چلایا وط اگلے چلایا اللہ کرے میں سمجھا نوادا تُسا کمال دیتی میرا ہاں جے نہیں بھیلیا میں جملہ سنبھال کے آنا اتے فیک کے بغیر علی فرمایا نجومی ذرا اپنا حساب کتاب دوبارہ چلا تے ستاریاں تے نظر رکھ اور جڑے ستارے صدیاں بعد ایک وریا مل دے آنا علی ان کیتا لکڑی دا علم چاہ کے پتھر دی پڑی تو دور کردہ آئی ستارے دور ہو جاندے آنا ہائے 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 علی لکڑی دا علم چاہ کے پتھر دے نیڑے کردہ آئی ستاریاں دا ملاپ ہو جاندہ آئی داواری نجف دے والی یہ کرن دے بعد ستویں پڑی اچ علم لا کے پتھر دی پڑی تے علی پیر رکھ کے انگڑائی لے کے زلفانو چھٹکا دے کے آدھے نجومی جاہل زمانے دا میں ستارے آدھا محتاج نہیں ستارے میں علی دے محتاج مہربانی جناب جندے وسط مہربانی محتاج دو میں ستارے آدھا محتاج نہیں پیرا ستارے میں علی دے محتاج میں جو امین وزا کیا ان کی کرا وزا کیا پریشر پا دھمکی دے اوزا کہ دھمکیاں نہ لے ڈرن اللہ تے نو پہ لگ دا تو آن ہے تو میں کروین اتے کھلو کی اسی حالت جڑی میں حالت پڑی شجاعت دا اگلا جملہ سنبھالو تو میں اگے تو لے چلو اوزا کہ لگ دا ہے تو لشکر نو ملے بغیر آئیں لشکر نو ملے بغیر آئے ہیں تو سدھا سدھا میرے اللہ آگے تو انہاں ٹکر کے نہیں آیا میں 39 دیں لتھا نہیں میں ایک کو گل کردہ ہو ہٹ جان دیا عمران دا چند مسکرا کے پوچھ دا پہ کیڑی اور اگر میں صرف 39 دیں ایو کو جادہ رہا میں عام نہیں میں او ہاں جن دی اممہ او دا نا اممہ نانکی ٹیک اممہ او دا نا مرحب رکھے اممہ او دا نا مرحب رکھے کوئی نہ پڑی میں 21-22 منٹ دی مجلس اگر جناب جملہ پچا گئے علی فرمایا اتے کھلو کے گلہ کرنیاں سوکھیاں اے گل کدی تھلے آکے کریں تے چاس بڑی آوے زندہ باد زندہ باد زندہ باد آؤ بھائی رلو میرے نال تے میں شجاعت دا تون تعارف کرا دے وہاں پورا 82 83 120 تک جنگاں عمران دے چند دیاں مل دیاں ہر جنگ دے وچ علی ون گیا کہ میں ابو طالب دا پترا میں ابو طالب دا پترا میں ابن عمران میں ابن عمران ایکو جنگ خیبر علی دی دے علی و تعارف ان کرایا ہے جی میں اگلا بول رہا ہے تلوارا دعا ہتھائیں منہ چو جھگ سکتا وچھا کرنا تک تے آندہ آیا میں عام نہیں میں او آن جندی اممہ او دا نام مرحب رکھے ہے دو انگلیاں پورا پنال اٹھ کھلوے جب تے دے فکرے دا بدل پورا نہیں دو انگلیاں چند عمران دے دی ذرہ جھٹ کے چھٹکا دیتا ذرہ پھور کے ان ڈھٹھیے جمیں ہتھاں دے وچو سیرا دی ریت ڈان دیئے جمیں ہتھاں دے وچو سیرا دی ریت ڈان دیئے ذرہ پھول گئی ہاں خالی ہویا پڑا علی دے رنز دا جملہ تلوار دی نوک مرحب دے سینے تے دبا کے علی فرمایا تو بھولیا ہو سے کسے اور دا میری اممہ میرا نام حیدر زندگی دی زندگی تو بھولیا ہو سے کسے اور دا تو بھولیا اسے کسے اور دا میری اممہ میرا نام حیدر رکھیا ہے شجاعت دا تعلق نانکہ ہوں دے
نبی ہجرت کر کے پہنچے نا مدینے، میں دو تعارف کرائے، ایک وصیت پڑھی مجلس دے تو نہیں سے کر دینے تو نہیں یاد کرنی سوکھی رہے، دوسرا تعارف شجاعت کرائے، ٹھیک ہے ہون اگے چلے۔ اتھوں قبیلہ بنو کلاب آئی 3 دنہ دی مسافت، 10.5 سال دا زہری سنے مبارک آئی مادر عباس دا۔ میں نام پاک دوویں نہیں چاہ سکدا، ایک بطور نام لقب مشہور ہے کہ سین پتران دی ماں، تے دوسرا جڑا ہے وہ ہے نا، تے دوماں تو ہی معافی۔ مادر عباس تو سونا تعارف کیویں ہو سکتا یہ قبول فرماوے، چاہے کدی نہیں نام پاک، میں نے اپنی اوقات دا پتہ ہے اس واسطے تو سین سن دے ہوئے ہے تھوڑی مہربانی جی، جھاکا نہ لے جاوے ہر گل ہے کچھ گل یار اور کچھ بھی نہیں تھی کو تر لے کچھ گلنا بندہ پھر کے ٹل جانا، اے بھی ہوئی ہے تو یہ پھردے ہو نہ چاہ سکتے ہو وقت بھی پھر کے ٹل جاؤ، اتنے جو القاب اللہ رکھے ہیں اور دیکھ حسن ڈھیر ہے، حسن ڈھیر اگے آئیے جی، میں اتنے نہ رک جاؤں، پیغام ہو گیا اگے چلیے۔ بی بی پاک بابے نو آکھیا بھئی بابا میں نے پتہ لگ گیا بھئی رحمت کرم بخشش بڑی نیڑے آ گئی، تھوڑا امر ہوئے میں کنیزہ نال جا کے تو سرور دا سلام کر، میں وسیعت دا فضائل کھلا پڑھ دا تعارف کی میں ہوئے، فرمائے جاؤ 10.5 سال دا سنے مبارک مسجد تعمیر پیون دی آئی، نبوی مسجد، تو شہزادی آ کے نبی نے سلام کیتا، نبی نے سر تے ہاتھ رکھیا، بیٹا کے بلایا، درس عرفان لیا واپس چلے گئے، 11 سال 6 یا 7 مہینے ہوئے وقت بابے تو اجازت لئی جو میں سرور دا وقت سلام کرم، اے وچلی 45 منٹ دی گفتگو میں چھوڑ دیتی کیونکہ شہزادی تے خدا گواہے میں ایک مجلس اور خمسہ نہیں اشرا پڑھیا جا سکتا، اس سے مالکہ تے جدا آج دن نے جدا قصیدے نظم اچ نہیں ہوا آسان ہے، نثر اچ پڑھیا جا سکتا ہے، ایک کتاب شروع کریے وہ نہیں مکدی مہینہ نہیں مکدی روز مجلس ہوئے، مہربانی تھوڑی جی محبت اور فرماوے ہے۔ تو شہزادی آ کے نبی کو الوقت بہ گئے اجازت لئی جو میں جاواں، تو آج نبی پھر بلایا بنیا الیہ، میرے قریب آؤ، میرے کو الفاظ دی کمی ہے لیکن میں کوشش کردہ کہ مالکہ اثر چا دے وے تو میں سونا کر کے پڑھ سکا، پیمبر اپنا کرم والا ہاتھ چاہ کے شہزادی دے کرم والے سر تے رکھے، فرمایا شہزادی تسی پچھلی واری بھی میرے تک آئے ہو، اے میں تقریباً 28-29 منٹ مقدمہ پیش کیتا ہے، ہون اگے چل دے میرے تک آئے ہو تے حویلی اچ پاک شہزادی دے سلام واسطے نو گئے، ایتھے ڈوگا دیا اشارہ ہے وہ میں جملے پاکے تے تو کر دینا سنا دینا، فرمایا اللہ دے نبی تھوڑے اصحاب نو نہیں پتا تے میری کنیزہ نو نہیں پتا، تو انتے منتے ازل تو ہی پتا ہے، حویلی چو اودو نہ جاواں جدو حویلی علی ٹور کے میں نو لینا ہوا، بھائی کیا سونی مجلس ہے، سبحان اللہ نہیں، حویلی چو دو نہ جاواں جدو حویلی علی ٹور کے میں نو لینا ہوا، فرمایا نہیں اج تسی جاؤ، میں چاہنا کہ 2 ہم مزاج بیبیاں ملنا، ایک کھلا پڑھ دا، 2 ہم مزاج ملنا، 2 اوصاف حمیدیہ دیاں مالک بیبیاں، جدو یہ سمجھ آگی تھوانو تو بستر تے بھی دعا کرو، او ملن آپس اچ ملاقات ہوئے کچھ راز و نیاز ہو جاؤ، شہزادی چلے، عظیم شہنشاہ دے مداح پڑھ دین کہ جدو ڈولی آئی، شہزادی دروازے تے سر رکھے، میں تھوڑا تبدیل پہ کردہ دست ادب جوڑ کے کہ جدو نبی بھیجیا مادر عباس پہنچے تو شہزادی نے اودوں ہی دروازے تے ایتھے ہو کوئی اس بندے واسطے پیراں صدات موجود نے کندہ نا چاوا مشترکہ سیدزادے آؤں بادشاہ دے ماتمی آؤں
یہ دستے ادب جوڑ کے سارے مجمع دے سامنے اس بندے واسطے کوئی مجلس نہیں پہ پڑھدا جڑا اجے تائیں کسی کاغذ قلم سیاہی دے انتظار فتویٰ لکھ دیو علی دا پتر ہون دے بعد بطول دی دعا ہون دے بعد عباس سید ہے کہ نہیں او دے واسطے کوئی نہیں پڑھدا کلا او دے واسطے پڑھدا پیاں جیڑا اینڈ مندہ ہوئے جویں پڑھواں دروازے تے چوکھٹ تے دستکو اذن دخول واسطے سر رکھ کے عباس دی اماں فرمایا انما یرید اللہ پردے چو مسند تے بیٹھی ہوئی بطول دی آواز آئی اجازتہ منگڑ دی تین لوڑ کوئی نہیں اندر آ تو اون جی پاکیں جویں میں پاکا مل پہ گیا میری محنت و تقریر دا آج دے دن دا جنہ جنہ حق ادا فرمایا ہے تو انجتے باب الحوائج راضی ہو تو ان پاکے بسم اللہ تو ان پاک جویں میں پاک بی بی چلے کی میں نالین لائی ایک لفظ سے کائنات بند بی بی نالین لائی اک دی فرات تے قابو رکھیا ہے میرا دل لے میں ملاقات پڑھ سک بدتبرکن مصاحب چے پڑھ سک نلین لائی کنیز نے جلدی نلین چاہ کے نا اپنی چادر چ لپیٹی میں اس بندے نو جھولی چاہ کے دعا کر سکنا کہ مولا تیرا شمار قائم دے ناصرین اچ کرے اس تو وڈی میرے کل کوئی دعا کوئی اس تو وڈی کوئی دعا نہیں جڑا ایک گل سمجھے بطول دے ویڑے دی صدرہ میزان مٹی تے غازی دی ماں دا پہلا قدم آیا گنے چنے لوگ بولے نسد بھائی یا تو بھائی بطول دے ویڑے دی صدرہ میزان مٹی تے غازی دی ماں دا پہلا قدم آیا بطول دے ویڑے اٹھ اٹھ کے عباس دی اماں دے پاک پیران دیاں تلیاں چمڑیاں شروع کی ہون ملاقات پڑھو مسند تے بیٹھے ان سیدہ میں نو اس تو سونا نہیں لگدا کہ میں اس تو وٹا کے کوئی پڑھا میرا دل کردہ ہے جملہ انجی پڑھا اور تسی انجی سنے ہے سیدہ سیدہ نو ویکھیا میں ایک بی بی نو سردار آکھا دو جی نو کی پڑھا جڑی امڑی عباس دی ہو ہیں جڑی محمد و ابراہیم دی پاک نانی ہو نو کی پڑھا این نہیں پڑھ سکنا سیدہ سیدہ نو ویکھیا عصمت عصمت نو ویکھیا کرم کرم نو ویکھیا بھرم بھرم نو ویکھیا رحمت رحمت نو ویکھیا پردے پردے نو ویکھیا سن دے پہ ہو وفا وفا نو ویکھیا ہیں دوہاں شہزادیاں ایک دو جن ویکھیا نا تے بطول ویکھیا کہ میرا ویڑا کیویں اس بی بی دا استقبال کر رہے میرا ویڑا اس بی بی دا کیویں استقبال کر رہے ہے تے بطول فرمایا شہزادی ذرا قدم چاہو ہون تھوڑا امتحان ہے اگلیاں دو جملے شہزادی ذرا قدم چاہو شہزادی پہلا قدم چاہیا بے ساختہ بطول اپنی تسبیح پڑھنی شروع کر دیتی ایک ایک قدم تے پڑھ دی پئی اللہ اکبر ایرے دو تو سمجھ آ گئی نا او دو ایدی میں دعا چاہ بھیجے ہے اللہ اکبر فاصلہ اگلا تے ہویا پیشانی دے وچ لکے ہویا کچھ نور ویک کے بطولہ کیا الحمدللہ الحمدللہ فاصلہ اور نیڑے ہویا عزت تے شانہ ویک کے بطول پڑیا سبحان اللہ میں اس بندے دے سر تے نہ کلوما جڑا روٹی ٹکر علی دیا پترہ دا ترلا لے کے کھاندا ہوئے موڑ آواز بچا کے اٹھ دے دن گھر لے جاوے اور تاریخاں اٹھا کے ویک بطول بی بی دو واری اپنی تصویر بے ساختہ پڑی ہے پہلی واری اودوں جدو تارا کمی بن کے آیا آئی دوجی واری اودوں جدو غازی دی ماں دا پہلا قدم گھر چایا میں تھوڑا جا لمبا ہو گیا تسی بیٹھے ہو معافی دی وے اچھا میں پچھو نہ ہوئے بے آکھو بھائی ذاکرانو اللہ شہید فرما اے نہ ہوئے میں اس تو اجازت لئیے بے چلو تھوڑا جا اور پڑھ دا وہ بھی دن ایسا آئی کہ کنجوسی نہ ہو جاوے یا چلو دن دا حق رل مل کے ادا کر جاوے ٹھیک نہیں تو میں ہونتا ہی مسائب پڑھ کے لگا گیا ہوں متارے دو فاصلہ تے ہو
فیصلہ تے شہزادی آکھے شہزادی رک جاؤ او جڑا تھوڑا امتحان آئی ہونے سنن والے شہزادی آکھے شہزادی رک جاؤ پہلے میرے ال نہ بوے نال ویکھو نہ علی دی تلوار لٹکی ہوئی مینوں حیدر دی تلوار اپنے سجے ہاتھ چاہ کے بھی کھا میں کچھ فیصلہ کرنا ہے او یار کیا ماحول ہے سن دے نبے سن دے مومن سن دے مجلس پڑھی جاوے دن دے حساب نال تے بالکل سن میں کوئی فیصلہ کرنا ہے میں تشریح چھوڑ دے وہاں مقدمہ چھوڑ جے وہاں اس جملے دی ویراؤں پیراؤں تمہید چھوڑ دے وہاں سدھا جملہ پڑھا کیوں واقعہ علی دی تلوار چاہ کے بھی کھا آکھا علی دی تلوار چاڑ واتے ہاتھ معصوم ہونا ضروری ہے کوئی نہیں جڑا بندہ سمجھیا ہوتی مرضی اپنی کوئی اجے نہیں سمجھ آئی تے انچا سمجھاواں بڑے بڑے رستم عرب رستم جہاں جڑے ہزار نال کلے لڑ دے ہاں وہ علی دی تلوار نن چاہ سکدے کیوں علی دی تلوار نطفے دی پیداوار چاہ نہیں سا اگر ان دی سنو تو میں کہ جملہ پڑھا چاہ اس گھر دا معصوم چاہ سکتا ہے نطفیاں دی پیداوار نہیں چاہ سکتی کربلا دے ٹپے تے 6 مہینے دا صغیر بادشاہ مٹھیاں بند کر دے تے کھول دے کسے کنیز آکے سرور کربلا تو پوچھیا پیاس دی وجہ شبیر فرمایا پیاس دی وجہ نہیں کھلتی ہیں بند ہوتی ہیں اصغر کی مٹھیاں کیوں 6 ماہ کے علی کو تلوار چاہیے 6 ماہ کے علی کو محتاج دعا فرما دے سب کو 6 ماہ کے علی کو تلوار چاہیے شہزادی تلوار چاہ کے بھی کھا میں کچھ فیصلہ کرنا ہے میں تیرے اوصاف ویکھ لیں تیریاں صفتاں ویکھ لیاں تلوار چاہ کے بھی کھا بی بی تلوار دے قبضے تے انگلیاں چمائیاں تلوار دے قبضے تے انگلیاں جمائیاں تے اتھو شہزادی بولے حاضر ہو توڑتا ہی حاضر ہو انگلیاں جمائیاں تے شہزادی بولے فرمایا ہن صرف چانی نہیں جدو چاہ کے اچھی کرنی ہے تے نال لہجہ تکبیر بلند کرنا ہے میدان دی لڑائی کیویں ہوندی ہے اللہ اکبر انجی بی بی آکھیا چاہ نہ صرف چاہ کے 1 منٹ واسطے نہ اپنی جھولی ٹھیک ہو یہ ڈھیر چنگا ہو چاہ کے بلند بھی کرنی تے تکبیر بھی بلند کرنی مک گئی میری اگلے نکتے دے ویر تقریر این بسم اللہ پڑھ کے مالکہ میں کی شیعہ میں تے کک بھی نہیں میرے لئے جڑ تسی اثر عطا کرے ہے تینن قوت خرید دی وید تلوار چاہ کے بطول دے سامنے عباس دی ماں کیا اللہ اکبر ہاتھ ایتھے آیا بطول مسند چھوڑ کے ہاتھ چوم کے آدھیے بسم اللہ آپ تو باب الحوائج ہیں شہزادی تسی تے باب الحوائج ہاتھ چم کے بطول گل نہ لائے اور فرمایا فضا اے اتنی پاک اے میرے بعد میری مسند تے بہ سکدی کوئی آ گیا چھوٹے بھائی تمہیں بلا دے سو مسئلہ نہیں تسی مڑ کے نہ ویک سامنے بیٹھے ہو نا یہ میری مسند تے بہ سکتی اتنی پاک آؤ میں تھوڑے نال ایک وکھری گل کرنی تھوڑی میری پہلی تے آخری ملاقات ہے اندر چلیے کمرے چ نور محل چ میں تھوڑا اپنا رشتہ دسنا ہے تھوڑے نال میرا ازل تو رشتہ کے بنت سرور اندر لے گئے صندوق کھولیا حسنین دے کپڑے پیان حسنین دے کپڑیاں دے نال بطول بی بی ایک جوڑا چایا فرمایا جڑے پہنے حسنین دن یہ جبریل سیتے میں آپ سیتے میں آکھاں فتح دریا لے اندر سمجھ نہیں آئی تو اضافی گل میں آپ سیتے وہ جوڑے چاہ کے نا
غازی دی ماں دے ہاتھ رکھ کے پیا دیئے تیرے عباس دے میں سی تھی وے نہیں تے غازی نال دو گلنا کریں جی دو آ جاوی 26 ہجری 4 شعبان ارشاں تو عباس آسی تاریخ پہ 10 دن 26 ہجری 4 شعبان ارشاں تو عباس آسی میں کتنی کواری یہ جملہ سائیں پڑھا ارشاں تو عباس آسی تے عباس نو پہلی گل کریں یہ کپڑا عام نہیں یہ چولئی آلیہ دی چادر دا چولئی آلیہ دی چادر دا تے غازی دے حد تے رکھ کے تے او دا منہ چمی تے وات دو میں بائیں چمی تے دوما بائیں اتے وفا دیا نشانیاں حسن ہک تے علم بالکل روایت پہ پڑھنا بے غازی دیا دوما موڑیاں اتے بڑیاں ہویا ایک علم ایک مشک او مشک تے علم چم چم کے آکھیں بقیے علی زخمی ماں سلام دن دیا بقیے علی زخمی ماں تینو سلام دن دیا پاک عباس نوے آکھی اے پہلی ملاقات آئی دوجی واری جدو ڈولی آئی تے ادھوں ویڑے آئی ڈولی ہاشمیاں بوئے تے رکھی نا بی بی پاک دروازے تے سر رکھی دروازے تے سر رکھ کے وقت سر چایا وقت زور نل سر ماریا تے نال ایک جملہ کیا ایو بوئے جتے محمد دی دھینو بو ماریا نے واہ حقائق سن کے رونا لے لو اے ہی دروازہ ہے جتے سرور دی دھینو بڑا ماریا ڈولی آ گئی ویڑے دے وچ نائی ٹر دی یہ دو گلنا سن لو پھر میں دو وینٹ تو سنا مچ وچ نائی ویڑے دے ٹر دی امبڑی عباس دی قدہ نل ٹر دی دیوارہ نل ٹر دی یعنی ایک تو میں اتن تا جانا ہوئے جتے لوگ بیٹھن تا میں ہیو جا چنسا نا کھلی جائے بی بی پاک دا ٹرنا ان جن دا کس دیوار نہ لین کر کے این پہنچ دے ایک دیڑے حضرت فضہ پوچھیا این تے کوئی کنیز بھی نہیں ٹر دی جو میں تو ویڑے دے وے ٹرنی ہے قدہ نال تو کنیز بھی نہیں تے مالک ہے اس گھر دی وکری کیوں ٹر دی ہیں دیوارہ نال فرمایا متے اوتھے پیر نہ آ جاوے جتھے علی دیاں دیاں دے قدم لگ دے توڑی سمجھ نو سلام ہے توڑی معرفت نو سلام ہے متے اوتھے پیر نہ آ جاوان جتھے پاک شہزادیاں دے قدم لگ دے ہوان علی بادشاہ دے بعد سیدہ جتنے حرم نے انہاں ساریاں دے مدینے وکھرے وکھرے گھر رانے اس بی بی دا کوئی وکھرا گھر نہیں اے اوتھے ہی ران دیا جتھے جناب سیدہ ران دیا ٹھیک وچلے میں آکھیا 5 میل سا نہیں اشرا بن جاسی گلنا چھوڑ کے تو آخری منزل تک لے جاما ایک منزل میں پڑھ دینا انہی تا نہیں باقی ٹائم بچ دے جو پڑھا چاہ بعد از کربلا 5 بیبیاں ایسیاں میں روایت دے حرفاں دا زامنہ 5 بیبیاں ایسیاں وہ جدوں تائیں جیندیاں رہیاں نہ چھانتے بیٹھیاں نہ ٹھڈا پانی پیتے گنا اوئی شرط نہ نہیں چانا لقب پڑھنا پہلی یہ شریکت الحسین سوکھا کرم آدھی بھائی وال نہ چھانتے بیٹھی نہ ٹھڈا پانی پیتا دوجی بی بی یہ علی اکبر دی اماں نہ چھانتے بیٹھی نہ ٹھڈا پانی پیتا ہے تریجی بی بی یہ ملکہ لاہور غازی دی پاک بہن نہ چھانتے بیٹھی نہ ٹھڈا پانی پیتا ہے چوتھی بی بی نے اصغر دی پاک اماں نہ چھانتے بیٹھی نہ ٹھڈا پانی پیتا ہے تے 5ویں بی بی چھڑی باندھی نائی سامنے 2 قبراں بڑا باندھی آئی ایک تے لکھ دی آئی اصغر تے کربلا
وقت لکھ دیا رسیاں علی شہزادی تے شام وقت لکھ دیا اپنے 4 پتران دے بھی نال ہائی وین اپنا نائی کر دی وین ایکو کر دی آئی ہائے بادشاہ حسین او غازی دی بڑی ماں ہے عسکری صاحب نے لے آؤ میں تھوڑا بس تفصیلی پہ پڑھنا جگہ ہے تسی آج میں پریشان نہ ہوئے پتہ لگ جانے کہ تسی تشریف لے آئے جناب بھائی علی عباس عسکری صاحب مخدومہ اپنے کرم پناہ چ رکھے رستہ بڑھان دے اسو ممبر تک آ جاواں اصغر دی ماں قبراں تے بویا کدی غازی دی ماں قبراں بنا کے بویا رون والے لوگاں رستہ دے دیو بھائی آ جاواں ممبر تک 4 بیبیاں کربلا دیاں چشمدید گواہن 4 بیبیاں کربلا دیاں چشمدید گواہن بسم اللہ جڑی 5ویں بی بی ہے یہ صدامی نو کربلا جا کے نہیں ویکھی یہ کربلا سنی ہے وفا پڑھوا 2 روایتہ نے نتیجہ ہی کو ہے کہ اکھی دی بینائی کمزور ہو گئی ہیں پہلی روایت ہے کہ روندہ گریہ بڑا کر دیا تاں بینائی کمزور ہوئی دوجی روایت ہے کہ جدوں ویڑے چوندی ہے نہ مجلس تے آلیہ آدھی آئی میں شرابیاں نال بولی ہوں آئے نہیں کیتی تو ساں میرے الویک کو ایک گل سن کے غازی دی ماں اتنا چہرے تے ماتم کر دی آئی جو اکھاں دی بینائی کمزور ہو جملہ میں تو سنا دینا زانو تے ماتم کر بندے کر دینا کر سینے تے کر دینا کر سر تے کر دینا کر چہرے تے کر دینا اپنا اپنا عشق ہے زانو تے ماتم کرنا حضرت آدم دی سنت سینے تے ماتم کرنا آقا سجاد دی سنت سر تے ماتم کرنا علی دیاں دیاں تے اصغر دی ماں دی سنت تے مسائب سن کے چہرے تے ماتم کرنا عباس دی ماں دی سنت ایک وین تو سارے مجمع نو یاد ہو سی میں چھوڑتا پہ آئی ہون پڑھ دے ماں توان پتہ ہے انہاں نو ڈھیر پتہ ہے تھیاں جنیاں اوکھیاں من دکھ پیو نہیں دس دیاں بھیرامن نہیں دس دیاں بہنہ نو بھر جائیاں نو اولاد تو لکا جا دیاں شوہر تو لکا جا دیاں لیکن جے جیندی ہوئے نا ماں تے ماں نو جا کے دس دیاں قیدہ نبھا کے یسربا کے علی دی دی بکیے علی ماں دی قبر تے ہاتھ رکھ کے اجے گل شروع نہیں کیتی یا بکیے دیاں قدہ علیاں تے سامنے 2 سوٹیاں تے غازی دی ماں آدھی آندھی آئی ہائے میرا حسین کوئی تے ہے جن میں سوین دی سمجھ آئیے ہائے او بادشاہ حسین نہیں آیا ہائے او بادشاہ حسین نہیں آیا اے آدھی آندھی آئی غازی دی ماں تے علی دی دھیا کیا ہون اس ماں نو دکھ نہیں دس دی ہون انچ دسنیاں 100 سال عسکری صاحب پرانا وینے جڑا میں پڑھدا کروتا میں چاہنا اس سارے میرے نال ذاکر بن کے پڑھن آلے دے دن دے ذاکر بنن تے پڑھن جدہ اجڑ کے بکیے واللائیے گل لگیے آلیہ ماں دے تے گل جب ماں قابو گھٹ کے آدھئے میں کسے نو نہیں دسیا میں تین پہ دس دیا تیری قسم ہے میں عرب دے پول بازار ڈٹھے تیرے پتر عباس دے بعد اما او بازار کوئی نہیں جتے تیریاں دھیاں نو ٹور کے نہیں لے گئے اما ہر چوک تے اتو اعلان ہوندائی مارو سفینہ لے غازی دیاں بھیڑا انتقام انتقام یا وارث خون حسین جی کرا سفینہ لے عباس دیاں بھیڑا بازار آ گئیاں اے پھوڑی وچ دی آئی ان ماتم کر دی آئی ان گریہ کر دی آئی ایک گل دا جواب دیو وین کریے کسے دا 100 سال دا بڑھڑا مرے جدو برسی ہوئے تو انہاں دے گھارے چ گلاں ہوندیاں ایتھے باندھا ایتھے کھلوندا تے جنہاں دا اکبر قتل ہویا بسم اللہ بسم اللہ بہت آجے دعا جنہاں دا اکبر قتل ہویا انہاں دے گھر گلاں نہ ہوندیاں 16 ذی الحج کتنی 16 ذی الحج
سوٹی تے ویڑے چ ودی ٹر دیئے تے پچھ دی ودیئے لٹیاں ہویاں بیبیاں کسے چوکاں دا تھکا ہویا سجاد نہیں ویکھے باقرہ دے باہر نانے دی قبر تے بے کے قرآن پڑھ دے تے رون دے فرمایا اندر ساتھ دے میں عابد نہ لگ گل کرنی سجاد سامنے آکھلوتے جی پاک دادی کی میں یاد فرمایا سوٹی ایتھے رکھی میں دو میں ہاتھ سوٹی پا کے تھوڑی دی کمر صدی کر کے آدھی امام زمانہ سجاد پاک بنی یا نہ امامت دی تیرے سر تے پھپیاں سوال کیتے نہیں خلق سوال کیتے نہیں میں کچھ نہیں پوچھیا ایک سوال پوچھنا ہے تے جگر جھل کے ذرا دس میں تیرے جگر نو ہاتھ گھتوں آگلے جملے تے جے تیرے اندر تڑپ کربلا ہے عابد جگر جھل کے دسے نا اے جڑا کربلا ڈیگرے لے تتی ریت تے 96 گھنٹے دا تسا کسے ہے اس حسین دی زواری دا کتنا ثواب ہے اس حسین دی زواری دا کتنا ثواب ہے فوراً سجاد فرمایا پاک دادی لکھن اللہ میں ہوا لکھاں اللہ دے عرش تے عرش چھوٹا پہ جاوے ثواب نہیں لکھی سکدا اور زواری سستی نہ سمجھی میری سنگت کربلا دی موجود ہے مجمع دے وچ ایام دی سنگت موجود ہے سوٹی سٹ کے جھولی کر کے آتی ہے میں حیدر دے جنازے تے روئیاں میں حسن دے میت چوتیر رل کے کڑھائے میں دوجا کفن آپ نال کھلو کے پوایا ہے حسن دا میت گیا ہے تے وقت بین کیتے جڑیاں 28 نو گئیاں میں اسوار کی دیاں جڑیاں 8 نو بچائیاں انہوں نے زخمہ تے پٹیاں بان کے ہون جنگ تے حسین دی ماتم دار ودی صدی نیاں میں نو اپنی نوکری دی اجرت تا دے سجاد دے دادی میں تا لوندہ وجہ ہاں تو کچھ منگیا تے میں دیواں آدھی سکی دادی دا واسطے ایک واری میں نو کربلا بھی کھا جتے دھیاں دے سامنے کچھ دارے آئے اور جتے غازی چھڑاونا ہاتھ دھی چھڑاونا تھوڑے چہرے تے غم نہیں آیا میں نے اس گل دا افسوس ہے چہرے تے غم تاری کرو نا سجے کبے دا خیال چھوڑو تے گریے دی کوشش کرو ہیں فوراً سجاد حکم دیتا کرو تیار محمل میں تو سمنگیا ہے جیس کدی نہیں منگیا مامبل تیار ہو گئے مگ گئی تمہید تے میں 1.5 منٹ بعد وین شروع پیا کر دا مامبلاں تے تھکیاں ہویاں زخمی بطولاں سوار ہویاں مامبل تے بے کے بڑی روئی عباس دی مرشد زادی تے حیدر دی نماز شب اپنی زواری مانگ لوے ہے کربلا دی مخدومہ فضا مامبل دے پاوے تے ہاتھ رکھ کیا شہزادی خوش ہوا محرم بھی نیڑے تے بھیراما نو ملن محرم تے کربلا جاؤں آدھیے اممہ مستی روت یاد آئیے 28 رجب تو ایک دے پہلے ایک گلیاں میرے سجاد تے عباس بند کرائیا اے چوکاں دے وچ میرے غازی آکیا کوئی پرندہ بھی آسمان تو نہ گزرے میری مالکہ باہر آوڑا جی دی ہائے نہیں نکلی آدھیے آج میرا غازی ہوئے میرے ٹرن دے بڑے مول پوڑا عباس دا نا لے کے روئیے نا فاتح شام فوراً غازی دا 8.5 سال دا بچہ بھجدہ ہویا اپنے کمرے چگیا ہے اس عباس دی تلوار چاہیے رات علی غازی دی تلوار چاہ کے عباس دے پتر بے نیام کی دیئے کمر دے نال مہار من کے گلیاں چاہدہ ودائے آل ہجا آدھے لوگوں پردہ کر جاؤ علی دیا دھیاں بھیراواں دی زواری تے کربلا اپنی زواری کربلا دی مانگلوں شہزادیاں وقت کربلا پہیاں جاندیاں سارے راہ غازی دا پتر مہارا چھکدہ آیا 2 محرم اٹھاں کربلا قدم رکھیا 2 محرم اٹھاں جتنا میں وعدہ کیتا ہی دے چو 5 منٹ پہ بچ دینا دے چھوڑ دینا اٹھاں کربلا قدم رکھے اشارہ سمجھو گے ہر بی بی دی نظر سجاد دیاں اکھاں تے سجاد دی نظر رستے تے میں جملہ 3 باری پڑھساں جو کوئی رہ نہ جاوے سمجھڑ تو چل دے تے کھلوتے اٹھ تو
چل دے تے کھلوتے اٹھ تو، چل دے تے کھڑے اٹھ تو، پچھے بغیر غازی دی ماں منہ دے بھار لتھیے، جویں لتھیے نا تے ایک باری آلیہ دے ماں بلل منہ کر کے پچھیا سے ایویں لتھا آئی، ترلے نال کیڑی ہائے ہوندی ہے جو میں تیرے ترلے ودا کردہ ہوں جی کراں ویراں کروڑ واری پڑھا ایویں لتھا آئی، وے سجاد جی کراں میری نوکری ہے، وے مہاری بچڑا اکبر دی جاگیر ہے، دادی میں تا نہیں دسیا اکبر دی جاگیر ہے، کیویں پتہ لگ گئی آدھی تیریاں اکھاں کچھ اعلان کیتے ہیں کہ اکبر دی جاگیر ہے، مہاری میں ٹردیاں سجاد ہاتھ نپ کے آدھا ہے بہوں دوری تربت جے شبیر دی، تے احسان اتنے کری دن جتنا کوئی لا لوے، فرمایا نہیں اڈ میں ٹردیاں کل زبار ودے ٹردے ہو سن، ایک ٹبہ سجاد لتھ ہے وین شروع کراں، ٹبہ سجاد لتھ ہے منہ دے بھار عابد جھنے آئے، آج تے سجی ہوئی کربلا ہے، آج جڑے بندے کربلا جان دن نا وہ ایک دو جن دس دن جدوں اسی پہلی واری آئے آئے آجا ان جائی آجا ان جائی آجا ان جائی، یا کوئی گائیڈ کرنا اللہ دس دے فلانی جگہ فلان جگہ فلان جگہ، جڑا حقیقی سلارے کربلا ہائی وہ ایک ٹبے تو لے کے نا رخسار ریت تے رکھ کے روندہ پیا یہ سجا، ایتھے ہاتھ رکھ کے سیدہ پوچھیا یہ کلیاں رونا آئیا میں زواری تے کیوں آئی وے مہاری بچڑا وے اٹھے نا مینوی دا سے کیڑی جائے تاکہ ممی تیرے نال اس عبادت چرلاں، فرمایا دادی ہر کوئی پوچھے تو نہ پوچھ، فرمایا میں پوچھنا تے ضرور ہے جا کیڑی ہے دیوت میرے گل لگ، میں وفاش اللہ سمجھا لما گل لے جبائیں کابو گھت کے سجادہ کیا ایتھے سجیباں قلم ہوئی، ادھائے نہیں کی تیو دی منت کرا سجیباں قلم ہوئی آئی، پوری مجلس سمجھے ہیں تیرے باویں نے سمجھیا بسم اللہ آج جملہ سمجھی گالی چوبائی کڑ کے آدھی ہے میں تے سمجھیا کوئی حسین دی گالو سی میرے نال حسین دیا گلہ کر مرحبا مرحبا مرحبا، میں تے کوشش کی تھی شابت کہ ارد دن دا حق کچھ ادا کر لویے، میرے نال کچھ حسین دیا گلہ کر، میرے نال شبیر دیا گلہ کر، دادی حد کر دیتی وفا دی میرے چاچے تھے سجا بازو کلم ہویا، کوئی گل کیتی یاس ہاں گل کیتی یا سادہ ہاں مولا بازو دی خیرے تیرے اصغر دا صدقہ ہے، دوجی باں کلم ہوئی آئی تے آکیاز تیری معصومہ دا صدقہ ہے، اس وقت ریت چم کے پیا دیئے اللہ میں رول گئیاں لکھ شکرے چلو وفامانو رنگ لگ گئے، وفامانو رنگ لگ گئے، تمہید ختم دو وین کرا قبر حسین تیامنا پڑھنا آکھیوئے تے قبر عباس تیامنا پڑھسا اگلا حصہ بت چھوڑ دینا، ایدے جوان ایدے جوان ایدے جوان، آج جمعہ بھی ہے کوئی جوان اگر ہائے نہ کر سکیا نا اس وین تے او دیتے میں نے گلے ایک جا کربلا دی میں دسو نہیں تو اڈی ہائے دسی بے تو پتہ لگ گیا یا نہیں دیتے جوان بو مو دا ماتم کر دین تے ٹکرا مار دین اجے بھی اشارے دی سمجھ نہیں آئی او تے سجاد ماتم دی بنیاد رکھی آئی سجاد مو تے ماتم شروع کیتا ہے ہاتھ پا کے آدھی ہے کلا پیا ماتم کر دیں میں نے بھی تیدہ سے جا کیڑی ہے پیڑ گیا دے دادی میرا بانگر گواہ رلیاں یا بدولا گواہ ایت لگی آئی برچی میرے اکبر نو پیار رول گیا ویچ سہرا دے شدوار سے کربلا جلدی آوے مرحبا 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 ایو پڑا رو رو گیا دیت لگی آئی برچی میرے اکبر نو پیار لگیا ویچ سہرا دے جدی ہائے نہیں نکلی گل رباں پا گیا دے دو ماں مر گیا آئیو مرن تو پہلے مرحبا مرحبا مرحبا
پیچھے کر بھائی پیچھے کر میرا دل اس انداز دے نال ہر ماتمی نو ویکھ کے ماتم کر دیا تو میں ویل سنبھال کے تے سمجھا کے کراں روڑ والے لوگاں آج بھی مجلس دے وچ ایک زندہ رسم کربلا دی ایک بندہ چہرے تے ماتم کردا ہے نال والا بندہ اپنا ماتم چھوڑ کے او دے ہاتھ نپدا ہے اے رسم کربلا دی ایک جائیے سجا دعا ہتھاں نال چہرے تے ماتم کیتا ہے بی بی ہاتھ نپ کے آدھی وے محنت دس کیڑی جائے آواز آندا ہے دادی میرے ہاتھ چھوڑ دیو دا محرم آئی دیگر دا ٹائم آئی ایسے جا کے شمر دا ہاتھ میرے پیو دیا زلفاں میری نکی بہن آئی جڑی خنجر نپدی آئی آدھی آئی جتنا دل کر دئی میں مارو دے بدلے دے وچ ہاتھ کڑ میرے پیو دیا آئیو زلفاں چون مرحبا حق تو سادہ فرمایا ہے سیدزادیوں حق تو سادہ کی بسم اللہ شہباد بڑے حوصلے نال میرے تے مکڑی تے نہیں میں قبر حسین کہیں آونا تے پڑھا چاہ بت اکسو تے قبر المالے تک پڑھسا نہیں تھا میں ایتھے ہی نوہے بغیر مجلس چھوڑ دا پیا رونا لے لوگا مقتل گاہ دے وے جو رون دی رہ گئی ہر بندہ آوے اشارہ سمجھے رلے میرے نال میں وفا پڑھا تے سمجھ آوے تو ماتم کردہ روئی اور رونا لے لوگا جتھے حسین زوار گوائی دے سڑ جتھے لٹھائے اتھے زبا نہیں ہویا جتھے زبا ہویا ہے اتھے دفن نہیں ہویا جتھے کشے حسین اس تو اس پاسے 18 قدمہ دے حسین پترانال آرام پیا کر دے کوئی نہیں پڑی میں گھنٹے دی مجلس جناب جملہ نہ سمجھیا 18 قدم غازی دی ماں ٹور کے نہیں آئی ان گئی ہے جی میں حسین اکبر لگیا کچی قبر تے ہاتھ مار گیا دیئے باہرہ زوار ملن آئے نہیں اللہ زواری کربلا دی نصیب کری سائی کڈو ایک وین دی اجازت منگنا پڑھنا لیا قبر تے جھان پئی میرا لفظ سمجھو تو میں جاؤں قبر تے جھان پئی حسین دا کٹیا وفا سمجھو کٹیا ہویا ہاتھ قبر چو نکلے سر تلا کے آدھے اماں ایڈے لمبے سفر کر کے اوکھی کیوں آئی ہیں لفظ سمجھے ہاتھ چوم کے آدھیے سردار دور وسدے عمر ریت بولتا نہیں وین حالو سردار دور وس پگن ریت بھولتا نہیں ویندی ترے باری حسین کے اماں تیرے 4 پتران دے ارمان جڑے تو جھولیر پالے اماں تیرے 3 پوتریاں دے ارمان مقتل کھلا پڑھ دا آدھیے پتران دی بھی خیرے پوتریاں دی بھی خیرے حسین ایک کو گل دا جواب چا دے سجاد میں نو دسے سچے جو اجے تائیں رسیاں تیری دھی دیا نہیں لکھیاں اے پرانی آزادہ رنگے تھوڑے گول پرانے رنگے سچے جو اجے تائیں تیری دھی دیا رسیاں نہیں لکھیاں قبر تے جھڑ پئی اجازت دے دیو جی ہون لگا ویل قبر تے جھڑ پئی سجاد تلیاں مالیاں فرات دا پانی چہرے تے پائے آدھی وے مہاری اے کربلا ویکھنا صرف تیرا کم میں ویکھی کھلیاں کربلا ہی کو گل دا جواب دے کوئی پتہ ہی تھکے ہوئے پور دا ملاک کدے راندہ ہے معصومان دا ماشکی رل دے ہو بے ماتمی میرے نال رل دے ہو میرے نال
3 سال کربلا نو ہو گیا تے غازی نو نہیں روئی اج پہلی واری عباس نو روئے تے تو نال نہ روئے تے کون روسی کوئی پتہ ہی کدے رہندا ہے ماشکی ہاں وکھرا پیا وسدا ہے تیرا عباس آ میں تینوں لے جاواں آؤ زواراں فتح دریا نہ رویے ننکانے نہ رویے کربلا چلیے یار آؤ میرے نال کربلا چلیے جتھے بین الحرمین اوتھے باکر سجاد ہاتھ نب کے ٹور دے رہے میرا اشارہ سمجھو تے میں تین سلام کرنالا جڑی جاتے غازی دے حرم میرے باب مراد ایتھے ہاتھ چھوٹ گئے آخر ماہ آئی منہ دے بھار جھن کے آدھیے وے سجاد قبر کی دیئے فرمایا عباس دیئے پیٹ کے آدھیے قاد علی جیڑا قبر اصغر جیڑی سجاد دے دادی بائی کٹ کے مارے آنے میں آکھیا ہے میں لوہا نہیں پڑھوں میں تھے ممبر چھوڑا لگا جڑی غازی نل گل کیتی سوچا سناواں جڑی غازی نل گل کیتی سوچا سناواں ایدے ڈھیر جوان ایدے جوان ایدے جوان کسے جوان دا ماتم نہ آیا او دے تے گلے او دے تے شکوے دوز آج دے دن دا حق ادا نہیں کیتا باندی پہلی لین سن لوی دوگی جانے تیرا ماتم جانے ترائے واری غازی دی قبر نل بے کے نہ پتر رکھیا نہ پتر رکھیا نہ پیار تے القاب نل بلایا جنہیں بچپنے دے وفا دیاں سب کانچ بلائن دیا اے میں کلا نہ چاہ کیا کیا عباس عباس عبال قبر حل گئی ہے جی اممہ آواز آندہ ہے اے عمر تنائی میرے سفرہ دی ہوتا ہی تو پچھنا یا ایک گالے چاہو ماتم والے ہاتھ کر دے او ماتمی ماتم میں چھوڑا ممبر تے تو پچھنا آیا ایک گالے غازی آدھے کیڑی قبر تے ہاتھ مار کے آدھیے تو کتھے ہائے غازی اے ناٹی بیاں ویچ جگہ آلیا کھولے والے سیر تے ماتم دا پرسا غازی دے ٹکڑے قبر جو پرواز کر دے آئے مادہ تواف کیتا ہے تے وین آدھے میں بھین پھرا دی آئیو چپ ویچ یمہ کوس گیا مزلہ زندگی دا پتہ کوئی نہیں یار میں کس وقت نال سال بعد پڑھدا تے تواڈے کول دن آ گیا ایک بین دی سطر میں پڑھنا چاہ ایک نوہی دی سطر میں پڑھنا چاہ تواڈے ماتم واسطے سجاد غازی نو بھی مل لیا ہے آخری گل دا جواب دے تیریاں کھاں کتھے رنگ بدلایا ہے آدھے میں تیرے دادی بھی کھاں ہاتھ جیدہ آزاد ہے ان ماتم دی دعوت ہے کوئی جا ہے جتے سڑے ہوئے خیمے آدھے آساران سجادہ دے دادی آ جائے جتے شمر گھوڑے تے چڑھ کے خیمے چایا کہندہ ہاتھ دے آلیا خیمہ بدلیا آخری خیمے تا یپڑی آئی حرام دے ہاتھ نہیں نیزہ ودھایا علی دی دھین دو میں بھائی سیر تے رکھیاں سرات المو کر کے آدھیا غازی پھرا تیرے پتر دی لاش اٹھی آئی ہو سکے آئی حکم کر میری ماں وین کر کے آدھی رہی آئی ویب تا صحیح نیزے نال برکا